حاضراں اللہ تعالی ساری حاضری نو اپنی بارگاہ وچ قبول فرما دے، ساڈے واسطے بخشش دا ذریعہ بنائے۔ یہ جناب اون اور جناب سیدنا محمد رضی اللہ تعالی عنہما کون نے؟ یہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ، آپ کی چھوٹی بہن جناب سیدتنا زینب رضی اللہ تعالی عنہا دے شہزادے ہیں۔ انہاں بچیاں دی امی جان کا نام ہے جناب سیدتنا زینب۔ جناب سیدتنا زینب رضی اللہ تعالی عنہا اے مصطفیٰ کریم دی نواسی ہیں۔ یاد رکھو 5 ہجری دے وچ حضرت سیدتنا زینب پیدا ہوئیاں۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنی اس نواسی دا نام اپنی بیٹی دے نام تے رکھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام دی سب تو بڑی بیٹی دا نام ہے جناب سیدہ زینب رضی اللہ تعالی عنہا۔ یہ اس وقت وصال کر گئیاں سن، حضور دی شہزادی جڑیاں سن نا، یہ وصال کر گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی دوتری دا نام اپنی بیٹی دے نام تے رکھیا۔ ڈاکٹر عائشہ مصری نے اپنی کتاب سیدات بیت النبی دے وچ لکھیا ہے کہ اے حضور نے نام تاں رکھیا کہ نام میں پکاراں گا اپنی دوتی نوں تے یاداں میری بیٹی دیاں تازہ ہوندیاں رہن گیاں۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی بڑی بیٹی دی شان بیان فرمائی۔ ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فی زینب رضی اللہ تعالی عنہا ہی خیر بناتی اصیبت فیہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑی میری ہے نا بیٹی زینب، یہ ساریاں بیٹیاں میں زیادہ خیرہ والی بھی ہے، زیادہ شانہ والی بھی ہے۔ اس واسطے کہ اس میری بیٹی نے میرے واسطے بہت ساریاں تکلیفاں برداشت کی تھیں۔ آپ نے اپنی نواسی کا نام اپنی بیٹی دے نام تے رکھیا کہ میں جدو اپنی نواسی نو بلاواں گا یاداں میری بیٹی دی تازہ ہون گیاں۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں سیدہ زینب جڑی حضور دی دوتری ہے، سیدہ فاطمہ الزہرا دی بیٹی ہے، حضرت سیدنا امام حسین دی چھوٹی بہن ہے۔ اس خاتون نو اللہ نے 4 بیٹے اور 1 بیٹی عطا فرمائی۔ کتنے بیٹے جی؟ محبت نال بولو، کتنے بیٹے؟ جڑے اج جمعہ پڑھن آئے بیٹھے ہو نا، اے وفادار لوگو تسی اصل کہ جڑے کوئی گرم بریانی دی پلیٹ دیکھ کے کسے پاسے بھی نہیں گیا، الحمدللہ اج بھی اپنی مسجد نو آباد کرنا ہے بیٹھے ہو، تسی وفادار ہو، تہاڈی وفا نو لکھاں سلام ہون۔ اللہ تانوں اپنی شان کے مطابق اجر عطا فرمائے۔ 4 بیٹے اللہ نے سیدہ زینب پاک نو عطا فرمائے۔ 1 بیٹے دا نام ہے جناب اون، دوسرے دا نام ہے جناب محمد، 1 دا نام ہے جناب علی اور 1 دا نام ہے جناب عباس رضی اللہ تعالی عنہم۔ 1 بیٹی عطا فرمائی اللہ تعالی نے، وہ دا نام ہے جناب سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا۔ گل دے وچ تھوڑی ترتیب دے وچ مسنگ ہوگی۔ ترتیب 5 ہجری وچ آپ پیدا ہوئیاں، 17 ہجری دے وچ جدو آپ دی عمر تقریباً 12 سال سی تے آپ دی شادی ہو گئی۔ آپ کی شادی ہوئی کہ شیعہ اور سنی سارے مصنفاں نے اپنی کتاباں دے وچ لکھے ہے کہ 12 سال دی عمر دے وچ شادی ہوئی۔ کچھ علماء کہتے ہیں کہ 12 سال دی عمر وچ شادی نہیں ہوئی، انہاں دے جواب دے وچ علماء کرام کہتے ہیں کہ شادی 12 سال دی ہی عمر وچ ہوئی، اس واسطے کہ اہل عرب دا رواج سی کہ بچیاں دی شادی چھوٹی عمر وچ کر دیندے سن۔ حضرات محترم، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ تے انہاں بھانجیاں دے نانکیاں دا تعارف تے ساری دنیا جاندی ہے۔ اج میں حضرت اونو محمد دے دادکیاں دا تعارف کرانا چاہنا۔ سیدنا اونو محمد رضی اللہ تعالی عنہ دے ابا جی دا نام ہے حضرت سیدنا عبداللہ۔ کی نام ہے جی؟ سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ۔ آپ دے ابا جی دا نام ہے جناب سیدنا جعفر، جنہاں نو جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ کہا جاتا ہے۔
اور حضرت جعفر طیار مولا علی دے بڑے بھائی نے. ایڈی ڈلی سبحان اللہ. حضرت جعفر طیار مولا علی پاک دے بڑے بھائی نے. حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ دی شان یہ ہے. کون جعفر طیار؟ جنگ موتا دے وچ آپ شہید ہوئے اور اسلام دے دشمناں نے آپ دے دونوں بازو کٹ دیتے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میں اپنے چچا زاد بھائی حضرت جناب جعفر طیار رضی اللہ تعالی عنہ نو جنت دے وچ ملائکہ دے نال اڑدیاں ویکھیا. ہو گیا آپ دے بازو کٹ دیتے گئے سن. آپ نو اللہ نے انہاں بازواں دے نعم البدل دے وچ اللہ نے انہاں بازواں دے بدلے دے وچ اللہ نے آپ نو پر عطا فرمایا سن. حضرت سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے، آپ دی شہادت تو بعد آپ دی جڑے گھر والے سن، آپ دی زوجہ دا نام ہے حضرت سیداتنا اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہ. اے حضرت اونو محمد دی دادی جان نے. انہاں نو سرکار نے 3 دن اپنے گھر دے وچ ٹھہرا ہی رکھیا. یہ 3 دن سرکار دے گھر وچ رہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شان یہ ہے کہ آپ خود عرشاں دے مہمان بنے. کتنی شانہ والے لوگ نے جڑے حضور دے مہمان بنے. حضرت سیدنا اسماء بنت عمیس حضرت جناب اونو محمد رضی اللہ تعالی عنہما دی دادی جان فرمانیاں نے جڑے دنوں میں اسی سرکار دے مہمان ساں. حضرت جعفر طیار دی تازہ جو شہادت ہوئی سی تے میں دیکھا کہ سرکار دے کول میں بھی بیٹھی ہوں تے نبی پاک علیہ السلام نے فرمایا وعلیکم السلام. میں عرض کی سونیا سلام کسی نے نہیں کیتا تو جواب دیتا ہے، وجہ کی ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ حضرت جعفر طیار جناب جبرائیل، جناب اسرافیل اور جناب میکائیل دے نال اڑدے ہوئے گزر رہے سن. انہوں نے مینوں سلام کیتا ہے، میں انہوں نے سلام دا جواب دیتا ہے. کیا بات ہے جناب داری. میں انہوں نے سلام دا جواب دیتا ہے. اے اسماء تو بھی اپنے شوہر دے سلام دا جواب دے رہے. حضرت سیداتنا اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا جناب سیدنا اونو محمد رضی اللہ تعالی عنہما دی دادی جان دی دلچسپی مزید بڑی. عرض کرتے نے عرض کردیاں نے سونیا تہاڈیاں کوئی حضرت جعفر طیار دے نال پھر گلاں نہیں ہوئیاں؟ آپ نے فرمایا ہاں میری گل ہوئی حضرت جعفر طیار دے نال. کی گل ہوئی؟ گل یہ ہوئی حضرت سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ نے عرض کیتا سونیا اگر جے رب دی دتی ہوئی طاقت دے نال تسی سب کچھ جاندے ہو لیکن میں اپنی شہادت دی منظر کشی آپ دے سامنے خود کرنا چاہنا کہ میری شہادت کنج ہوئی. حضور فرماندے نے کہ میں نے جعفر طیار نے عرض کی سونیا میں سجے ہاتھ دے وچ اسلام دا جھنڈا پکڑیا ہوا سی، کافراں نے میرا سجا بازو کٹ دیتا، میں اسلام دا جھنڈا گرن نہیں دیتا، میں کھبے ہاتھ وچ پھڑ لیا. سونے جدو کھبے ہاتھ وچ پڑیا تے الٹا بازو بھی انہاں نے کافراں نے کھبا ہاتھ بھی کٹ دیتا. سونے میں اس دونوں بازو تے دے دیتے لیکن اسلام دا جھنڈا زمین تے نہیں آن دیتا. سونے مینوں اللہ نے انعام اے دیتا ہے کہ مینوں اللہ تعالی نے 2 انہاں بازواں دی جگہ تے پر عطا فرمائے نے. میں جس جدو میرا دل کرتا ہے میں اڑنا، جتھے میرا دل کرتا ہے میں جانا، جو میرا دل کرتا ہے میں کھانا، جو میرا دل کرتا ہے میں پینا وا تے نالے مزے دی زندگی جنت وچ جینا وا. اے نے حضرت جعفر طیار. آپ دی شان سخا اے ہے کہ حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ حضرت اونو محمد رضی اللہ تعالی عنہما تے دادا جی آپ دی جائیداد وچ ہر مسکین نے ہر غریب نے اپنا حصہ اور حق سمجھیا. آپ جدو جا رہے ہوندے کتے غریب مسکین ہوندے اپنی سواری تو اتر کے آپ انہاں دے نال کھانا بھی کھا لیندے سن. آپ غریباں تے بڑی شفقت فرماندے، بڑی محبت فرماندے. آپ کو ابو المساکین بھی کہا جاتا ہے اور یہ ہے باپ دی شان. آؤ تسی دیکھو باپ چنگے ہون، ماں چنگی ہوئے تو پھر انہاں دا رنگ اولاداں وچ ضرور نظر آندا ہے. اولاد وچ رنگ کس طرح نظر آیا؟ حضرت سیدنا عبداللہ اس سرکار دے جو کہ مہمان رہے اور بچپن میں عبادت کا سایہ سر تو اٹھ گیا، سرکار دی خاص شفقتاں وچ رہے.
حضرت سیدنا عبداللہ بن جعفر رضی اللہ تعالی عنہما ایک کھیڈ رہے سن ایک دن تے انہاں نے نا مٹی دا اونٹ بنایا مٹی دی مورتی بنائی. نبی پاک علیہ السلام ادھر تشریف لے آئے. عرض کر حضور علیہ السلام نے ارشاد فرمایا اے عبداللہ بن جعفر اے جڑا تو اونٹ بنایا ہے تو ادھر نال کھیڈے گا؟ عرض کرتا ہے حضور نہیں میں کھیڈاں گا نہیں بلکہ میں بیچاں گا. نبی پاک علیہ السلام خوش ہو گئے. آپ نے حضرت عبداللہ بن جعفر دے سر انور دے اپنا دست اقدس رکھیا اور آپ نے فرمایا اے عبداللہ میں محمد تینوں دعا دے رہا کہ اللہ تعالی تیرے رزق دے وچ تیریاں تجارتاں دے وچ برکتاں پیدا فرمائے. حضرت سیدنا عبداللہ بن جعفر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ مصطفیٰ دی دعا دا برکت ایسی دعا دی برکت ایسی دعا دا کمال ایسی کہ میں پھر جتھے بھی ہاتھ مٹی نو بھی جدو ہاتھ لایا تے مصطفیٰ دی دعا دی برکت نال سونا بن گئی. انہاں دا لقب ہے جواد ابن جواد، سبھی باپ دا سبھی بیٹا. ایسا ہویا ایک دن انہاں دا کردار اگر نہیں نہ سناواں گے تے جناب انہوں محمد دی شان سمجھتے آ جائے گی لیکن وہ لطف نہیں آئے گا جڑا ہونا آئے گا. انہاں دی شان یہ ہے کہ یہ تاجر سن. منڈی دے وچ ایک دن بیٹھے نے ایک بندہ آیا انہیں اونٹاں دے اوتے شکر لگی ہوئی ہے. شکر آ کے انہیں بیچنا چاہیے. جدو منڈی کا ریٹ معلوم ہویا تے پتہ چلیا کہ وہ جڑا بندہ ہے نا لیان والا وہ مہنگی لے کے آ گیا ہے. وہ بڑا بندہ رو رہا ہے. ایک بندہ آیا انہیں کہ سونے تسی تے سکیاں دے سگی پتر ہو تسی تے لجپالاں دے لجپال پتر ہو تے خرید لو یہ کولو تہاڈا جانا کچھ نہیں یہ کام بن جانا ہے. حضرت سیدنا عبداللہ بن جعفر نے فرمایا اچھا ٹھیک ہے فرض کر لو وہ منڈی کا ریٹ سی نا 7 درہم وہ لے کے آئے سی 10 درہماں دی تو 11 درہماں دی بیچن دے چکر سی تے یہ ریٹ 7 درہم دا سی. حضرت سیدنا عبداللہ بن جعفر نے فرمایا کہ وہ دے کولو جا کے ساری شکر خرید لو. غلاماں نے عرض کی سونے ریٹ کی لانا ہے؟ فرمایا ریٹ دکان والا نہیں لانا تاجر دی زبان والا لانا ہے. ریٹ دکان میں طرز بھی لاواں گا ذرا حوصلے نال بیٹھو اے گلاں طرز نال میں سمجھا نہیں سکاں گا اس واسطے میں سادے انداز کر رہا ہوں. مزید کوئی 5 منٹ تھوڑا جا صبر کرو انشاءاللہ میں شہادت والے پاسے آ رہے ہیں. حضرت سیدنا عبداللہ بن جعفر کے غلام کیا انہوں نے ساری 10 درہم کا جڑا مطلب ہے منافع دے نال وہ تاجر نو منافع دے کے وہ ساری شکر خرید لی. حضرت سیدنا جعفر تیار نو لوگوں نے پوچھا عبداللہ بن جعفر نو پوچھا حضور تسی کیڑے بیوپاری نال سودا لایا ہے؟ آپ نے فرمایا میں کسی بیوپاری نال سودا نہیں لایا میں خدا بندے باری نال سودا لایا. عرض کی تھی سونے آؤ کس طرح؟ فرمایا اے جڑی شکر تسی خرید کے لیاندی ہے نا اے مدینے شریف دے بازاراں دے وچ رکھ لو غریب کھان گے خوش ہون گے او تاجر بھی خوش ہو جائے گا انہوں منافع مل گیا غریب بھی خوش ہو جان گے انہوں نے شکر مل گئی تے جڑا بندہ اللہ دے بندیاں نو خوش کرے او تے اللہ بھی راضی ہو جاندا ہے. جدے تے اللہ راضی ہوے او ایتھے بھی کدے ناکام نہیں ہوندا اوتھے بھی ناکام نہیں ہوندا. حضرات محترم حضرت سیدنا عبداللہ بن جعفر آپ کے چاچو جی کا نام ہے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ. آپ رضی اللہ تعالیٰ عنہ کے کول ایک ذمہ دار آ گیا. بس آخری حکایت سنا کے میں اپنے مضمون کی طرف آ رہا ہوں. حضرت سیدنا عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ کے کول بندہ آ گیا آ کے عرض کرتا ہے سونیا مینوں ایک کم ہے تے میرا کام کرن گے تواڈے چاچو جی مولا علی کیونکہ اس وقت او خلیفۃ المسلمین نے. آپ نے فرمایا کم دس. جڑے کام دی انہیں نوعیت بیان کی تھی وہ کام جڑا سی جائز سی اور وہ بندہ اس کام دا حقدار سی. حضرت سیدنا عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے چاچو جی دی بارگاہ سفارش کی تھی یا مولا کائنات مہربانی کرو اس بندے کا کام کر دیو. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبداللہ بن جعفر دی سفارش سن لی اور آپ نے سفارش جدو سن لی آپ نے اپنے بھتیجے دی سفارش سن دے پھر اس بندے کو طلب کیتا. آپ نے جدو تصدیق کی تھی تو بندہ اس معاملے سچا سی آپ نے کام کر دیتا. جدو بندے دا کام ہو گیا تے ذمہ دار بندہ جڑا سی نا اس بندے نے 40,000 درہم دا تھیلا بھر کے حضرت سیدنا عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ بھیجا. عرض کرتا ہے سونے تسی میری سفارش کرتے کام کروایا تے اے انعام لے لو میری طرفوں. حضرت سیدنا عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بیلیا اپنے ملازم اس ملازم نے فرمایا تھیلا رکھ موڈے تے اس ذمہ دار کے کول لے جا انہوں کہے کہ مولا علی پاک دا بھتیجا کہہ رہا ہے تینوں ابو طالب دا پوترا کہہ رہا ہے کہ اسی نیکی کردے ضرور ہاں لیکن نیکی ویچ دے نہیں. اسی نیکی کردے ضرور ہاں
لیکن اسی نیکی بیچتے نہیں. حضرات محترم حضرت سیدنا دیکھو جدو باپ اتنا عظیم سکی, جدو باپ اتنا عظیم, دادا اتنا عظیم, تے تسی دیکھو نا پھر پوتیاں دا عالم کی ہوئے گا. عزیزان گرامی قدر سیدہ زینب رضی اللہ تعالی عنہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نواسی, آپ رضی اللہ تعالی عنہ اللہ نے 5 اولاد دیتیاں, 5 اولاد دا 4 بیٹے 1 بیٹی. اے انہاں دوناں وچوں میں شہادت 5 وچوں میں دوناں دی شہادت پیش کرنی ہے. ایک دا نام جناب اون ہے, دوجے دا نام جناب محمد, ایک دا نام جناب اون رضی اللہ تعالی عنہ, دوسرے دا نام جناب محمد رضی اللہ تعالی عنہ. اے بڑیاں شاناں والے لوگ نے, اللہ تمہیں آباد رکھے بابا جی, اے بڑیاں عظمتاں والے لوگ نے. یاد رکھو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دے جیڑا بھی قربان ہو جاندا ہے زمانہ ختم ہو جائے گا, لیکن اونا لوگاں دی بارگاہ وچ سلامی ہوندی رہے گی. تسی دیکھو ماں حضرت سیدہ زینب, بیٹے نے جناب اون محمد اس طرح دا صبر کیتا, صبر کر کے دکھایا. قیامت تک آن والیاں خاتون خواتین دے واسطے حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا صبر ایک نمونہ ہے. آپ دے سامنے آپ دے بیٹے حضرت سیدنا امام حسین دے قدماں تے قربان ہوئے دین دی سربلندی واسطے. آپ نے اف نہیں کی تھی, میں ترجمہ کر رہے ہیں. جند ماموں تو وار گئے ہیرے زینب دے, جند ماموں تو وار گئے ہیرے دے, جند ماموں تو وار گئے ہیرے. اوے اپنی بہنا دی شانہ تے اپنی جانا پیش کرنے والے ہو, میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نواسی دی شان بیان کر رہے ہیں اور حضرت سیدنا امام حسین دی بہن دی شان بیان کر رہے ہیں. ذرا کھل کے بولو, جند ماموں تو وار گئے ہیرے نب دے, جند ماموں تو وار گئے ہیرے نب دے, جند ماموں تو وار گئے ہیرے, جند ماموں تو وار گئے ہیرے زینب دے, ہو کے سرشار گئے ہیرے نب دے. سبحان اللہ, بعد اچھ کما کے پہلے ہیرے زینب دے آکھو, ہو کے سرشار گئے ہیرے نب دے, ہو کے سرشار گئے ہیرے. یاد رکھو مصطفیٰ کریم دے صحابہ آپ دی آل اور حضور دی بارگاہ اور کسی بھی ولی دی بارگاہ کوئی بندہ تحفہ پیش کرے, سلامی پیش کرے, اللہ نے انہاں شخصیات نو اے پاوراں دتیاں نے اپنے مزاراں دے وچ بھی اپنے غلاماں نو پہچان دے نے. اپنا نام لکھواؤ نا سیدہ زینب دے غلاماں دی بارگاہ دے لسٹ دے وچ, ذرا جھوم کے بولو, جند ماموں تو وار گئے ہیرے, جبر تو جت گئے, ظلم تو جت گئے, امر تو جت گئے, شمر تو جت گئے. ہن کو سبحان اللہ. جبر تو جت گئے, ظلم تو جت گئے, امر تو جت گئے, شمر تو جت گئے. کون کہندا اے ہار گئے ہیرے زینب دے, کون کہندا اے ہار گئے ہیرے زینب دے. ذرا جھوم کے جوش نال بولو, کون کہندا اے ہار گئے ہیرے زینب دے, جند ماموں تو وار گئے ہیرے. عزیزان گرامی قدر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ اپنی خراج اور محبت اور اپنی عقیدتاں دے نذرانے پیش کرن والے ہو.
10 محرم الحرام دا دن آ گیا. حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے جان نثارا نے رشتہ داراں نے آپ دے اعوان انصار نے انہاں نے آپ دے قدماں تو جاناں دا نذرانہ پیش کیتا. حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ رضی اللہ تعالی عنہ جنگ دی طرف جان دی میدان جنگ دی طرف جان دی تیاری کر رہے نے. بہن آ گئیاں سیدہ زینب عرض کر دیاں نے بھائی حضرت سیدہ فاطمہ الزہرا دا وصال ہویا میں تواڈے کولوں کوئی سوال نہیں کیتا. حضرت سیدنا مولا کائنات دنیا تو چلے گئے میں تواڈے تو کوئی سوال نہیں کیتا. حضرت سیدنا امام حسن مجتبی جدائی دا داغ دے گئے سونیا میں کوئی سوال نہیں کیتا. سونیا اج میں سوال کرنا چاہنی ہاں بھائیاں تے بہناں نوں بڑے مان ہوندے نے جدوں بھائیاں دی بارگاہ دے وچ بھائیاں دی خدمت دے وچ بہناں کوئی سوال کردیاں نے بھائی ضرور قبول بھی کردے نے تے پورا بھی کردے نے. سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے اپنی بہن دی گل سن لئی. آپ نے گل سن کے فرمایا میری بہن دس میدان کربلا دے اس مشکل ویلے تو کیڑا سوال کرنا چاہنی ہے. حضرت سیدتنا زینب رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے اے بھیا اگر قیامت والے دن مینوں سیدہ فاطمہ الزہرا امی جان نے پوچھ لیا تے میرے کول کوئی جواب نہیں. اے بھیا اگر ابو جان مولا علی پاک نے پوچھ لیا اب میرے کول کوئی جواب نہیں. میرے کول بھائی حسن نے پوچھ لیا تے کوئی جواب نہیں. میرے کول جناب علی اکبر نے قیامت والے دن پوچھیا تے میرے کول کوئی جواب نہیں. حضرت سیدنا امام حسین فرماندے نے بہن دس تے صحیح گل کی ہے. عرض کردیاں نے سونیا اگر ساریاں نے میرے کول پوچھیا اپنے بچے بچا لینی میرا جناب حسین نو قربان شہید کروا دیتا ہی. حسین نالو تینو بچے زیادہ عزیز سن میرے کول کوئی جواب نہیں. بھیا اج میں میدان کربلا دے اس تپدی اس ریزگار دے وچ ریگزار دے وچ میں تواڈے کولوں اجازت لینا چاہنی ہاں. اج تسی مینوں اجازت دیو میں دین دی سر بلندی واسطے اے اپنی ننیاں دوناں کلیاں نو تواڈے قدماں تو وار دیاں. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں آل و اصحاب دی عقیدت اور محبت دل وچ لے کے آن والے ہو. ایتھے بیٹھ کے صبر دیاں تلقیناں ممبر تے بیٹھ کے صبر دا درس دینا سوکھا ہے. مسجد وچ بیٹھ کے صبر دیاں فضیلتاں سنانیاں سوکھیاں نے. جناب والا سکول دے وچ لیکچر جناب استاد اپنے شاگرداں نو صبر دا لیکچر دے وے گل سمجھ آ جاندی ہے. اے تے سوکھی گل ہے لیکن سامنے اپنے ہیریاں جیسے بیٹے زیبا گندے گھومن ماں دی زبان جو اف بھی نہ نکلے اے گل بڑی اوکھی ہے. اے کر سکتا ہے کوئی عام بندہ نہیں کر سکتا. اے اوہی کر سکتا ہے جدیاں رگاں دے وچ مصطفیٰ دا خون بھی ہوے مولا علی دا خون بھی ہوے. تاں کہہ رہے ہیں جند مامو دوبار گئے زینب دے ہو کے سر شار گئے زینب دے ہو کے سر شار گئے زینب دے. حضرت سیدہ زینب بھائی حضرت امام حسین نے جب دیکھا نا بچے کی طرف سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دیاں اکھاں جو اتھرو آ گئے. آپ نے فرمایا میری بہن تیرے آنگن دے وچ تازہ تازہ بہار آئی ہے میں اس بہار نو کھونا نہیں چاہتا. آپ عرض کر دیاں نے بھائی میرے نالوں تے زیادہ قرآن تسی جان دے ہو. اللہ فرماندا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ
عند ربهم يرزقون۔ اللہ فرماندا ہے کہ شہید دی شان ہے انہوں مردہ کہنا تے کجا مردہ سوچنا بھی نہیں۔ میں یہ چاہنی ہاں جدو قیامت دا دن ہووے جتھے شہیداں نے کربلا دیاں ماواں کھڑیاں ہون او نہ خوش نصیب ماواں دی صف دے وچ میں بھی فخر نال اپنا سر بلند کر کے کھڑی ہوواں۔ بھائی مہربانی کرو مینوں اجازت دے دے وہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی بہن نے جیڑی گزارش کی تھی شہادت دی فضیلت دے میں او پیش کرنا چاہنا۔ بوہے شہادت دے بڑے سعید نے جنہ چو وڈے وڈے لنگے شہید نے۔ بوہے سعادت دے بڑے شہید نے جنہ چو وڈے وڈے لنگے شہید نے۔ کر بوہے او پار گئے ہیرے زینب دے، کر بوہے او پار گئے ہیرے زینب دے، ہو کے سرشار گئے ہیرے زینب دے۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے وچ جدوں اصرار کیتا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے حضرت امام آخر دیکھو جی خون ہی ہوندا ہے جوش مار جاندا ہے۔ آپ دا اصرار دیکھ کے سیدنا امام علی مقام نے فرمایا میری بہن میری طرف اجازت ہے۔ حضرت سیدنا امام علی مقام دے یہ دونوں شہزادے اپنی امی جان دے نال یہ دونوں بھانجے اپنے ماموں دا حکم سن کے اپنی امی جان دے نال خیمے میں چلے گئے۔ حضرت سیدتنا زینب رضی اللہ تعالی عنہا نے انہاں شہزادیاں دے کپڑے تبدیل کروائے، ہتھاں وچ نیزے پکڑائے، جسم تے جنگی ہتھیار سجائے تے نصیحتاں کرن لگ پیاں میرے او پترو یاد رکھنا جدوں فوج اشقیا بدبختاں دے سامنے تساں جانا ہے اپنی امی جان دا نام نہیں لینا کیونکہ پاک ماما دے نام پلیتاں دے سامنے نہیں لئی دے۔ اے میرے بیٹے ہو جدو تسی تانوں پوچھن تسی کون ہوندے ہو بڑی لمبی چوڑی گل نہیں کرنی، تسی کہنا ہے اسی حسین ابن علی دے غلام ہونے ہاں، اسی حسین ابن علی دے غلام ہونے ہاں، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں۔ حضرت سیدتنا زینب رضی اللہ تعالی عنہا آپ دیاں گلاں سنیاں اور جناب شہزادے عرض کرتے ہیں امی جی کی ہور حکم ہوئے تے فرماؤ۔ آپ فرماندیاں نے بیٹا انج جا کے میدان دے وچ بہادری دے جوہر دکھانے جے قیامت تک لوگ حیران ہو کے دیکھتے رہن کہ اگرچہ بچیاں دی عمر 9 تے 10 سال ہے، ایک روایت دے مطابق بچیاں دی عمر 18 یا 19 سال ہے، لیکن معروف روایت 9-10 سال دی ہی ہے۔ مصطفیٰ کریم دے پیارے غلاموں سیدہ پاک فرماندیاں نے اے شہزادیو میدان دے وچ جا کے اس طرح اپنی بہادری دے جوہر دکھانا لوگ حیران رہ جان، دیکھن تے چھوٹے چھوٹے لگدے سن لیکن کم تے وڈیاں نالوں بھی وڈا کر گئے نے۔ جند ماموں تو وار گئے آباد رہو سدا خوش رہو، جند ماموں تو وار گئے زینب دے، جند ماموں تو وار گئے جند ماموں تو وار گئے ہیرے نب دے، ہو کے سرشار گئے ہیرے۔ جدو سید
سیدنا اونو محمد رضی اللہ تعالی عنہ تیار ہو کے میدان دے وچ آئے، او جڑا شمر لائن کمینہ بیٹھا ہے او بولی مار کے للکر مار کے آکھدا ہے حسین نوجوان مک گئے، اے بچے بھیج دیتے نے۔ او جنہ ننیا نے للکار کے فرمایا چپ کر اے ظالما، تینوں ویکھن اسی نے چھوٹے لگدے ہاں لیکن ساڈا جذبہ بڑا جوان ہے، ساڈا جذبہ بڑا جوان ہے، شرم کر بے غیرت حیا کر، اسی عام نہیں، اسی حسین ابن علی دے غلام ہاں۔ او شمر لائن پوچھتا ہے تم ہوتے کون؟ من انتما، تسی کون ہو؟ آپ نے فرمایا اسی حضرت سیدنا امام حسین ابن علی دے غلام نے۔ ایک جناب شکی بدبخت بندہ بول کے کہندا ہے نہیں مینوں لگ گیا پتا تسی جناب حسین دے غلام نہیں ہو، تسی بھانجے حسین ابن علی دے، تسی سیدہ زینب دے بیٹے ہو۔ حضرت سیدنا اونو محمد دونوں پیا کو زبان بولے۔ آپ نے فرمایا فوجیاں دے کولوں زیادہ باتاں نہیں پوچھی دیاں، آپ کوئی بندہ ہے تے ساڈے سامنے آئے۔ مصطفیٰ کریم دے پیارے غلاموں، حضرت سیدنا اونو محمد دونوں بھائی برابر تھے۔ بندہ آیا اون نے وڑ کے رکھ دیتا، پھر ایک بدبخت آیا جناب اون نے وڑ کے رکھ دیتا۔ تاریخ دیاں کتاباں دستیاں نے جناب اون رضی اللہ تعالی عنہ نے 10 بندیاں نو واصل جہنم کیتا، جناب محمد رضی اللہ تعالی عنہ نے 3 بندیاں نو واصل جہنم کیتا۔ انہاں دی عمر اگرچہ 9 تے 10 سال ہے، ایک شہزادے دی عمر 9 سال، بڑے دی عمر 10 سال، لیکن کم بڑا عظیم کر گئے۔ شاعر نے منظر کشی کی ہے جدو یہ شہزادے میدان دے وچ لڑ رہے نے، حوراں بولیاں لال علی دے سونے پہ لگ دے نے بال علی دے، حوراں بولیاں لال علی دے سونے پہ لگ دے نے بال علی دے، اے تھا سنو مار گئے ہیرے زینب دے، ہو کے سرشار گئے ہیرے زینب دے، جند ماموں تو بار گئے ہیرے۔ عزیزان گرامی قدر انہاں شہزادیاں نے جدو 13 بندیاں نو واصل جہنم کیتا نا تے یقین کرو تاریخ دستی ہے کہ یزیدیاں دے لشکر دے وچ انہاں 2 شہزادیاں نے ہل چلی مچا چھڈی۔ یزیدیاں دے لشکر دے وچ انہاں دونوں شہزادیاں نے ہل چلی مچا چھڈی۔ او جڑا عمر بن جڑا شمر لائن بدبخت ہے او کمینہ بول کے آکھدا ہے اے تانوں نہیں پتا، تسی سمجھدے ہو اے چھوٹے نے لیکن یاد رکھو اے علی دے دوتے نے، اے چھوٹے نے دیکھنے وچ چھوٹے نے لیکن اتنی گل یاد رکھو اے علی دے دوتے نے۔ انہاں نو چاروں طرفوں گھیرا پا لو، جس طرح پہلیاں دے ٹوٹے کیتے جے انہاں دے بھی ٹکڑے کرو، اے تاں تہاڈے کولوں قابو آن گے ورنہ سارے یزیدی مر جاؤ گے۔ مصطفیٰ کریم دے پیارے غلاموں، ہر مومن تے فرض جو ہوندا موٹے تے سب دے قرض جو ہوندا۔ اسلام دا قرض میرے کندھیاں تے بھی ہے، تہاڈے کندھیاں تے بھی ہے۔ ہر مومن تے فرض جو ہوندا موٹے تے سب دے قرض جو ہوندا، او قرض اتار گئے ہیرے زینب دے، ہو کے سرشار ہیرے زینب دے، تھوڑا جب اچھی بولو یار، ہو کے سرشار ہیرے زینب دے، جند ماموں تو وار گئے ہیرے زینب دے۔ مصطفیٰ کریم
صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں انہاں شہزادیاں دے جناب اون دے سینے دے وار کیتا ایک شکی نے جناب محمد تیر کھچن لگے تے دوسرے نے انہاں شہزادیاں دونوں تے وار کر کے دونوں شہزادیاں نو شہید کر دیتا انا للہ و انا الیہ راجعون انہاں شہزادے جدو شہید ہو گئے ہڈیاں چور ہو گئیاں مصطفیٰ کریم دے پیارے غلاموں شمر لین بکواس کردا ہے آکھدا ہے اے حسین ابن علی اے جڑے چھوٹے چھوٹے مجاہد بھیجے سن اے جے ہار گئے ساڈے کولوں انہاں نو چک کے لے جا حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ جدو چکن واسطے آئے آپ نے چک لیا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دی مبارک گود وچ رکھیا آپ نے اپنے بیٹیاں دے جناب والاں وچ کنگھی کیتی شاباش دتی بیٹیو میں خیمے دی اوٹ چوں دیکھ رہی ساں او ہزاراں دا لشکر سی تسی 200 لیکن اس طرح دی بہادری دے ریکارڈ رقم کر کے آئے ہو قیامت تک یزید تے کیے دیاں نسلاں بھی نہیں توڑ سکن گیاں انہاں تے قیامت وا تک لعنتاں پیندیاں رہن گیاں تہاڈا جتھے مسجد وچ ذکر ہوئے گا تہاڈا بازار وچ ذکر ہوئے گا تہاڈا جناب کسے محفل وچ ذکر ہوئے گا تہاڈا کوئی جلوت وچ ذکر کرے گا تہاڈا کوئی خلوت وچ ذکر کرے گا جویں بھی ذکر ہوئے گا تہاڈے تے صلواتاں دے کجرے چڑھدے رہن گے اماموں تو وار گئے جند ماموں تو وار گئے زینب دے ہو کے سرشار گئے ہیرے زینب دے آخر مرنائے عمر ہوئے کنی بھی لے کے ظہیر آئے رب کوڑو جنی بھی نہ تے ہے نا کوئی دنیا دار اتنے نہیں رہا ایس مسجد دے خدمتگار بھی اتنے نہیں رہے ایس مسجد دے نمازی بھی چلے گئے پچھلے جو میں ایک نمازی نے دفنایا بھائی غلام مصطفیٰ نو جانا آسان ہی ہے ایک دن ساڈا بھی آ جانا ہے آخر مرنائے عمر ہوئے کنی بھی لے کے ظہیر آئے رب کوڑو جنی بھی باویں 10 سال سی لیکن وہ سونی گزار گئے ہی دے او سونی گزار گئے ہیرے زینب دے او سونی گزار دے ہو یہ سر شار گئے ہیرے زینب دے اللہ تعالیٰ ساری حاضری کو اپنی بارگاہ دے وچ قبول فرمائے وما علینا الا البلاغ المبین